تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ میتھوں اپنی حمد لکھا مولا، محبوب دی نعت لکھائی رکھ۔ حسنین دے صدقے قلم دے وچ میرا مالک برکت پائی رکھ۔ واہ بھئی واہ۔ کربل دے پاک شہیداں دی میرے دل وچ عزت ودھائی رکھ۔ اولاد نبی دا صفدر نوں ساری عمر غلام سدائی۔ سدا۔ بہت اچھے بھائی، بہت اچھے۔ واہ بھئی واہ۔ انہاں کس کے ہائے تائیں نہ کیتی۔ واہ بھئی واہ۔ نہ بالکل شور مچایا۔ پینگھے آلا رب دی راہ تے دے کے نانے دا دین بچایا۔ واہ بھئی واہ۔ کیا بات ہے جی۔ دتا اکبر قاسم شیر آلا، نہ غازی وی سرفایا۔ ہے چڑھ کے صفدر نیزے تے میرے پیر قرآن سنایا۔ واہ جی واہ۔ جیندی فاطمہ دھی داماد علی اے۔ کیا بات۔ ساڈا او لجپال رسول اے۔ جیندے گھر تے ہویا رب سائیں دا نعرۂ قرآن نزول اے۔ واہ بھئی واہ۔ مہربانی استاد جی۔ نت یا علی یا علی کیتی کر، تیری ہر اک سوچ فضول اے۔ کر صفدر سنت رسول دی پوری، جیہڑا مذہب دا اصل اصول۔ اصول۔ واہ واہ۔ واہ جی واہ۔ واہ بھئی واہ۔ استاد محترم مہر الطاف بھروانہ صاحب، جناب حاجی لطیف شیدائی صاحب۔ ملا وطنا اے صفدر راہ تے آ ونج، تیرے ذہن اچ ہور خمار اے۔ ہاں، واہ بھئی واہ۔ بھلا وطنا اے، بھلا وطنا اے۔ واہ بھئی واہ۔ بھلا وطنا اے صفدر راہ تے آ ونج، تیرے ذہن اچ ہور خمار اے۔ بھاویں سجن جہان تے لکھ ہوسنی، نہوں محشر دے غمخوار اے۔ ہاں۔ واہ واہ۔ بھاویں سجن جہان تے لکھ ہوسنی، نہوں محشر دے غمخوار اے۔ پچھ صدیق عمر عثمان کولوں، جیندا حیدر ورگا یار اے۔ واہ واہ۔ بڑی مہربانی۔ واہ بھئی واہ۔ پچھ صدیق عمر عثمان کولوں، جیندا حیدر ورگا یار اے۔ کول ہوسی آ پرچی مولا دی، تاں ہووݨے پل توں پار۔ ہاں، ہوسی آ بیڑا پار۔ اساں نوکر پاک بتول دے ہائیں، جیہڑی حسن حسین دی ماں اے۔ بڑی مہربانی۔ ویکھو شان علی دے پتراں دی، جیندی سیج حضور دا ہاں اے۔ سبحان اللہ۔ واہ بھئی واہ، شاباش۔ ویکھو شان علی دے پتراں دی، کیا بات۔ جیندی سیج حضور دا ہاں اے۔ کہ کسے قسم دی کوئی پریشانی نہیں۔ پنج تن دی سر تے چھاں اے۔ چھاں اے، سبحان اللہ۔ لکھے جدن قصیدے سیداں دے، تاں بنیا صفدر ناں۔